السلام علیکم سجنو، دوستو، مترو، بیلیو۔ پنڈ آیا تے کافی دناں توں میری خواہش سی کہ دادا جی محمد دین نال میں ملاقات کراں، تے اج دادا جی مینوں حویلی چ لبھ گئے نیں۔ تے ایہہ پنڈ دا حسن اے کہ پنڈ دے کسے وی تسی وڈے نوں دادا جی کہہ لو، نانا جی کہہ لو، چاہے اوہ تہاڈا رشتے دار ہے یا نہیں ہے، تہاڈی برادری دا وی ہے یا نہیں ہے، برداشت اے، پیار اے، محبت اے۔ تے دادا جی محمد دین مہر میرے نال بیٹھے ہوئے نیں تے دادا جی نوں میں کہواں گا، دادا جی، تہاڈی عمر کنی دادا جی؟ 80 سال دے نیڑے ہو۔ دادا جی دی عمر ماشاءاللہ 80 سال اے۔ اللہ تعالیٰ دادا جی نوں صحت عطا فرمائے، لمی زندگی عطا فرمائے۔ دادا جی نوں کہواں گے، دادا جی، تسی 80 سال زندگی گزاری اے تے سانوں کوئی نصیحت کرو، تہاڈے پوترے آں اسی، جیہڑی سانوں کم آوے، کیونکہ جیہڑا ٹائم گزر رہیا اے، نفسا نفسی دا عالم اے۔ ہر کوئی بندہ کہندا پھڑ لو، لٹ لو۔ ہر کوئی اپنے مفاد واسطے بہت کجھ کرن نوں پھردا اے، چاہے کسے نوں تھلے نپ لوے۔ دادا جی، کوئی نصیحت کرو جیہڑی سانوں کم آوے۔ نیکی کرو، نماز پڑھو، سچ بولو، کسے دا حق نہ کھاؤ، کسے نال زیادتی نہ کرو، اچھی عمر گزارو۔ دادا جی، ایہہ جیہڑے لوکی نیکی دے کم بڑے کردے نیں، جیہڑے لوکاں دے جیہڑا حق کھا جاندے نیں، بھیناں دا حق کھا لیا، ماں پیو دا حق کھا لیا، بھراواں دے حق کھا لیا، ایہناں دے بارے کی خیال اے؟ کی ایہہ بخشے جان گے؟ نہیں، حق تاں ہر کسے دا دینا پئے گا۔ اللہ آپدے حق معاف کر دے گا، بندیاں دے بندے کرن گے تاں معاف ہون گے۔ لو جی، دادا جی نے بہت وڈی تے کم دی گل کیتی اے کہ بندیاں دے جیہڑے حق نیں، اوہ بندہ ہی معاف کر سکدا اے تے رب آپدے حق معاف کر سکدا اے۔ ماڑی موٹی کوئی کمی کوتاہی کر لئی، اوہ رب سچا آپدی رحمت نال چاہے تے معاف کر سکدا اے۔ لیکن جیہڑے بندیاں دے تسی حق حقوق نپے نیں، کسے نوں ماڑا بولیا، کسے دی زمین نپ لئی، کسے دے پیسے نپ لئے، کسے نال وی زیادتی کر لئی، اوہدی معافی دا اختیار بندے کول ہی اے تے بندہ ہی اوہ معاف کرے گا۔ بندے دے حقوق رب وی نہیں معاف کر سکدا۔ تے دوستو، دادا جی ایہی کہہ رہے نیں کہ چنگی زندگی گزارن واسطے اپنے جیہڑے دوستاں دے، رشتے داراں دے، عزیزاں دے حقوق نیں، اوہ ادا کردے رہیا کرو۔